تے مائی قریب آگے کہنے لگی میں مبارک کتھے حضرت صدیق اکبر فرماؤں لگے مائی کڑے مبارک دیاں گلاں کرنی ہے کہنے لگی او جڑا تیرے نال آیا آپ ٹر گیا ہے میری کھلی جو جانن ختم نہیں ہو رہا فرمایا مائی آجا میں تینوں تیرا مبارک ملا کے لے آواں حضرت صدیق اکبر مائی نو نبی کریم کو لے آئے سارا دن مائی میرے نبی دی دید کر دی رہی جدو شام ہوئی کلمہ پڑھ کے گھرے آ گئی او دا خامد بکریاں چار کی آیا انہوں کھلی جی پہلے دیاڑے والا نور نظری آیا کہن لگا لگدا جو مبارک آیا سی کہن لگی مبارک نہیں آیا آج میں گئی سا کہن لگا میں نو کیوں نہیں بلایا کہن لگی فکر نہ کر نہ گھر بے خیاں بوا بے خیاں جدو دل کرے گا جا کے ملے آواں گے ساڑا مبارکی ہوئی ہے جنو جگ محمد کہندا ہجرتی رات تے مکیوں ٹور پہ دو راہی ایک صدیق تے دوسرا رب دا ماہی کونین دیوالی جدو غار سور چا 3 دن تے 3 راتاں گزار کے مدینہ طیبہ وال ٹرے نا سیرت نگار فرماتے نے اچانک راہ وچ نبی کریم نے بھوک لگ گئی حضور نے فرمایا ابو بکر یار کچھ کھامن لی ہے عرض کی تھی یا رسول اللہ کھجوراں بھی مک گئیاں ستو بھی ختم ہو گئے تے پانی بھی ختم ہو گئے مجھے او سامنے ککھاں دی کلی تے اجازت ہوئے تے کچھ کھامن لی لے کے آواں فرمایا چل دو میں یار کٹھے چل گیا دروازہ کھڑکایا مائی وڈیری باہر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے مائی نو فرماون لگے مائی جی اسی مدینے دے مسافران تے بھوک لگی کچھ کھامن نو مل جائے مدینے والا دی جنہیں سخاوت ویکھنی ہوئے نا تے رب کرے نصیبہ ویچے سارے آندے کرے اور رمضان شریف دا 1 روزہ مسجد نبی شریف افطار کر کے آوے جب لکھاں لوگ ایک وقت وچ بیٹھ کے افطاری کر دے ہوندے تے میرے جے درویش تے کھلو کے آئی سوچ دوندے واہ مدینے والے ہو 1500 سال بعد تسی نبی دے پرونے نال اینا پیار کر دیو جدوں کملی والا آیا ہوئے گا تسا کتنا کو پیار کیتا ہوگا حضرت جی وہ آج بھی نبی دے پرونے نہ لینا پیار کر دے تے جدو سونا آیا ہوئے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دے دروازے چ کھڑے تھے ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا مائی جی کچھ کھاون نو مل جائے تے مائی رون لگ پئی تے مائی رو کے نا تے آسمان ول ویکھیا تے آسمان ول ویکھ کے کہندی کدے ایڈا غریب نہ بنا تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان مائی رو پئی نا ہاتھ جوڑ کے کہہ دیئے میں بڑی غریب ہاں مہمان نوازی کے خلاف ہے پر میں بڑی غریب ہاں تے میرے گھر کھاما لی کچھ نہیں تے معاف کرے آجے حضرت صدیق اکبر فرماتے نے مائی جی روگو نہ تے اسی ٹر جانے اسی ٹر جانے یار اے تے نانا آیا نا گل سناواں جاکھو سبحان اللہ کی کرنی بچا کے رکھے ساری اچھا بول جاؤ آجی سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تے جنت چک درخت لگ دے آج انی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں تے جنت چ پورا باغ لگا کے آیا ایک دن امام حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما دو میں ویر مدینہ تو حج کرن مکے جا رہے تے راج ایمیں پک لگے امام حسن فرماتے نے حسین کچھ کھامن لی ہے عرض کی تھی حضور کھان لی تو کچھ نہیں او کلی نظر آ رہی تے میں کچھ لے کے آواں فرمایا چل دو میں ویر کٹھے چلیں این جی دو دروازہ کھڑکا ہے تے مائی باہر آئی آپ نے فرمایا مائی جی اسی کعبے دے حاجی تے مدینے دے مسافر ہاں کچھ کھامن نو مل جائے تے مائی او بھی رو پئی تے کہہ لگی میں بڑی غریب ہاں تے میرے گھر کھامن لی کچھ نہیں امام حسن فرماتے نے اماں جی اسی آگیاں خالی اسا نہیں جانا تے ایک پانی دا پیالہ پلا دیو مائی کہنے لگی خوش ہو کے بڑے سونے پہ لگ دیو تے جو 2 گھڑیاں ٹھہرو تے میں بکری دا دودھ نہ دھو کے لے کے آؤں مائی نہ دودھ دا پیالہ لے کے آئی آدھا امام حسین نے پی لے آدھا امام حسین نے پی لے آؤ تو میں ویر ٹرن لگے مائی رو کے کہن لگی وے کیڑی ماں دے پتروں ایڈے سونے ہو کیڑی ماں دے لالو وے کدے دوبارہ وے کھنو جی کرے کتھے آواؤ امام حسن فرماؤں لگی ماں کدے ملنو جی کرے مدینے آ جائیں مائی کہن لگی وے ہندے کونو فرمایا اماں کدے مدینے آویں تے محمد بیڑا پوچھ کیا محمد گھر والے
دوویں ویر حج کر کے مڑ مدینے آ گئے. ایک دن حضرت امام حسن نے اس مائی نو مدینے دی گلیاں چ پھردا ویکھ لیا. آپ پہچان گئے پر مائی بڑی وڈیری ہو گئی تے مائی نہ پہچانے. امام حسن گھر لیا کے نا تے مائی دی بڑے دن خدمت تواضع کر دے رہے. ایک دن مائی کہہ لگی وے منڈیا مینوں میرے گھر بھی جان دے. امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درہم دیتے. انہیں کی پلایا ایک پیالہ دودھ دا تے انہاں کی دتا 3000 بکریاں. سخیو نہیں ہوندا جڑا تن تے قیمتی پوشاک پہن لوے. سخیو نہیں ہوندا جڑا پیٹ چ لذیذ کھانے پا ڈال لوے. سخی او ہوندا ہے کہ اپنے گھر 3 دنوں انفاقہ ہوئے پر بوئے تو منگتا خالی نہ جاوے. مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے. ایتھے اوتھے دوویں جہانی سخی کنگال نہیں ہوندے. مائی جدو دروازے چ گئی نا 1000 بکریاں لے کے تے امام حسن فرما لگے اماں جی اے میں اپنا حصہ دیتا ہے تے ادھا پیالہ حسین بھی پیتا سی. مائی نو امام حسین دے گھر چھوڑ ہے. آپ بھی پہچان گئے تے مائی دی خدمت کی تھی. مائی جدو ٹورن لگی تے 1000 بکری امام حسن نے تے 3000 درہم دے کے نا تے مائی دے کانے چ فرما دے نے پہلے میرے گھر ہوندے تے میں بہتے دینے سن ہن بہتے نہیں دیتے کہ تیرے بڑے ویر دی بے ادبی نہ ہو جاوے. مائی 2000 بکریاں لے کے مدینے دی جو نکلی جا رہی. نالے مڑ کے کہن لگی وے انہیں دن خدمتاں کر دے رہے ہو انیاں بکریاں دیتیاں جے میں پوچھانیاں کوئی نہیں کون. امام حسن فرماؤں لگی اماں دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھل گئی ہیں اسی دوترے محمد دے آؤ قیامت آلین دے اساں تینوں اوتھے بھی نہیں بھلنا. تے اساں جنت بھی نہ لے کے جانا. مائی 2000 بکریاں لے کے جا رہی نالے پڑھتی جا رہی. بڑا لجپال ہے تیرا گھرانہ یا جڑا نبی دی آل دا صدقہ کھاندا او ہاتھ کھڑا کرے میرے نال. اتھے یاد رکھے انہوں سارے مل کے نال پڑھیے. بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ. بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ. تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ. تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ. نوجوانوں تھے دوبرے ایتھے تے نانا آپ آیا. مائی روئی جا رہی تھے کہنے لگی معاف کرے آجا میرے گھر کھامن لی کچھ نہیں میں بڑی غریبہ. ابو بکر صدیق اکبر فرماتے نے مائی جی رو بنا سی ٹور جانے ہیں. نبی پاک فرماتے نے ابو بکر یار جانا کیوں میں عرض کی تھی یا رسول اللہ مائی کہہ دی میرے گھر کھامن لی کچھ نہیں تے معافی کرے آجے. حضور فرماتے نے مائی کہہ دی نا میرے گھر کھامن لی کچھ نہیں پر او مائی دے بیڑے چ میں نے ایک بکری نظر آ رہی ہے. مائی نبی کریم الویخ کے نا تے کہنے لگی جی واری جاما مجھے بکری دودھ نہیں دیں دی. یہ بڑی ہی بڑیری ہو گئی. میرا خامد بکریاں چارن گیا تھے اٹھ سکتی تے اجب دے نال جاندی جی اے اٹھ دی بھی نہیں اے دکل اٹھیا نہیں جاندہ اے چرن واسطے بھی نہیں جاندی تے اے دودھ نہیں جی دیں دی. نبی کریم فرماتے نے مائی جی بکری تے دودھ نہیں دیں دی بچے تسی اجازت دیو تے اسی بکری چولے گئے. تسا میرے جملے دی قدر نہیں کی تھی ویسے. فرمایا بکری تے دودھ نہیں دین دی پر جے تسی اجازت دیو تے اسی ہوں جو دودھ چولے گئے. میرے آقا اینا فرمانا تے مائی بکری ایک بال ویک کے نا تے ایک باری کلی دے دروازے جو ہٹ گئی تے نالے ہٹے تے نالے لباں چھ پتہ کی پہ آکھے آکھے اب یہ دودھ نہیں دین دی. پھر کہتے نے چولیے چوئی جاندی جے تے چول
انہاں کہہ کہ مائی کلی دے دروازے چو ہٹی نہ تدر حضور کلی دے دروازے چکھ لوگے ان ادھر رنگ کیے کہ بکری اپنے گوڑیاں تے سے رکھ کے بیٹھی تے خبریں کدوں دی بیٹھی پر جدو بکری سانس تے سانس تے ہوا تے ہوائی چا نبوت دی خوشبو گئی نا تے بکری گوڑیاں تو سر چکے کہندی ہے کدھرے اوہ تے نہیں آگے وہ جدیاں 1,24,000 نبی اڈیک کہیں کر دے گئے نے بکری جدو حضور وال ویکھیا نا تے بکری ویکھی جاوے تے حضور بکری وال تے بکری حضور وال حضور بکری وال تے بکری حضور وال حضور بکری وال تے بکری حضور وال اے اس طرح کر کے نا میرے نبی نے بکری اے اس طرح اشارہ کیتا تے اے تو نہیں یاد ہے نا بکری جدو بول دیئے تے پھر میں کر دی کہن دیئے نا میں میرے نبی بکری نے اشارہ کیتا تے بکری حضور وال ویکھے تے بڑی حیران ہو کے کہن دی جی میں فرمایا ہاں تو دوسرا اشارہ کیتا تے بکری حضور وال ویکھے کہن دی سونیا میں فرمایا ہاں تو تیسرا اشارہ کیتا بکری کہن لگی وے کملی والیا میں فرمایا ہاں تو رو کے کہن لگی جدو جوان سدو دے دی رہی آؤ سارے پوچھ دے رہنے پڑیری ہو گئیاں پوچھ دے کوئی نہیں اس بات سے کہنیاں کتھے تو کتھے ہوئے تے رو کے کہن لگی میں کو جی میرا دل برسونا اے میں کو جی میں کو جی میرا دل برسونا تے میں کیوں اس نو پاواں ہو ویڑے میرے او بڑے داؤنا ہی ای لکھوں سیلے پاواں پلے تے میں کیویں یار مناواں ہوئی فکر ہمیشہ اے رسی باہو کتے روندی نہ مر جاواں حضور نے اشارہ کیتا تو جڑی بکری کدے نہیں نہ اٹھی آت جتے اٹھ کے دوڑ پئی حدیث پاک کے چوندے کہ دن حضرت ابو ہریرہ بڑے پریشان پہ گزر دے حضور فرمایا ابو ہریرہ کیوں پریشان ہے عرض کی تھی یا رسول اللہ میرا اونٹ بیمار ہو گیا ٹردا ہی نہیں حضور نے فرمایا اونٹ لے کے اونٹ لے کے تو میرے نبی نے اس طرح کر کے نہ پاؤں دی ایڑی مبارک اونٹ نو لگائی چند دن بعد حضرت ابو ہریرہ ملے تو حضور نے فرمایا ابو ہریرہ اونٹ دا کی حال ہے کہتے ہیں حضور اگے ٹردا نہیں سی ہن رک دئی میرے آقا نے جدو بلایا تے بکری جڑی کدے اٹھی نہیں نہ آج اٹھ کے دوڑ پئی بکری نے آکے نا میرے نبی دے قدمین پاک تے بوسا دیتا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں میں ویکھیا کہ نبی کریم نے اپنے ید اللہ والے ہاتھ مبارک اس بکری دی کھیری تے پھیرے او دے ہاتھ رب اپنے ہاتھ آکے ہووی کافر جیڑا وکھے آکے میرے آقا جدو ہاتھ مبارک پھیرے نا ید اللہ والے تے حضرت سیدنا صدیق اکبر فرماتے ہیں میں ویکھیا بکری دی کھیری چے اتنا دودھ بھر گیا کہ اس بکری دی پچھلی لتاں آپ ہی کھل گئیاں ازمی تار لوگ سمجھ رہے ہیں جدو جانور دے تھانا جو دودھ زیادہ ہو جاوے تو دی پچھلی لتاں کھل جانا اس بات دی نشان دی ہوندی ہے کہ بھانے دے اندر دودھ بہت زیادہ ہے
میں چٹان دا پتر اس واسطے آسانی نہ سمجھا لوں. حضرت صدیق اکبر نے جدو بکری دی تے مائی بل بے کے کہندے نے مائی جی ذرا برتن لے آیا جو. مائی نالے کلی جو برتن لین جاوے تے نالے پہ لبا چاکھے آکھیا بھی سی دودھ نہیں دیتی. پھر بانڈے پہ مانگے تے مائی نو خیال ہے دے بھی لیا تے کناؤں کو دے گی. مائی ایک پلیٹ لے کے آئی, کٹوری لے کے آئی. سرکار دو عالم نے کٹوری رکھ کے جدو تھالی رکھ کے بکری دا دودھ دھویا نہ تے تھالی بھر گئی. حضرت صدیق اکبر فرماتے نے مائی جی پانڈا ہور لے آیا جے. مائی ہون دیگچی لے کے آئی, او بھی بھر گئی. ڈول لے آئی, او بھی بھر گیا. ہن مائی لے آئی جاوے تے حضور بھری جا رہے. بھائی فضل آیا نا, وہ جدروں لنگدا جاندا ہے فضل کردہ ہی جائے. حضرت خباب میرے نبی دے صحابی ایک دن کسے سفر تے چلے تے دروازے کل پہنچے تے بی بی صاحبہ گھروں بول کے کہن گیا آپ ٹر چلے ہو تے بکری دا دودھ کون چوے گا. مڑ کے کہنے لگے میں نبی پاک نو عرض کرایا تے حضور فرما دے سن میں بکری دا دودھ دھو دیا کرانگا تے تو انج کری شام ویلے تے صبح بچی نو ڈول دے کے تے بکری دے کے بھیج دے وی تے نبی پاک بکری دا دودھ چو دیں گے. کدے اساں بھی کدے سیرت ہوا رنگ لگی پر میرے نبی دی سیرت میں عرشاں دا پرونا تے بکریاں لوکاں دے چوکے دے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ جس دن خلیفۃ المسلمین امیر المومنین بنے تھے مدینہ دے یتیم بچے پہ روندے سن. آپ نے فرمایا او بچے روندے کیوں؟ انہوں نے آکھیا جی ساڑیاں بکریاں روز چار کے دودھ چو کے گھر دے جاندے سو, ہن تو تسی خلیفہ بن گئے تے اسی رونے ساڑیاں بکریاں کون چارے گا. صدیق اکبر نے رو کے یتیماں نو جفا مار کے فرمایا بچے روو نا, اگے بکریاں اپنی مرضی نال چاردا سان, ہن تے یار نے ڈیوٹی لوکاں دیاں بکریاں چارن دی لا دتی. جڑا قوم دا اصل وچ سربراہ ہوندا ہے او اصل وچ قوم دا خادم ہے جنہ مصطفیٰ تو پڑھیا سی, جنہ حضور کو تربیت لئی. او مائی صاحبہ نے شامل ہے نا ڈول دے کے نا دیکھ چی لے کے تے بچی نو بھیجیا. نبی پاک نے بکری دا دودھ دھو کے نا تے بچی نو فرمایا بیٹا کل 2 ڈول لگیا تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا گیا. میں رات بھی گجرات 2 تقریرہ کی تھی ہیں, یقین کرو ندوہ رات میں نے انہی سبحان اللہ ماں فرمالیں دیتی. میرا پوری رات گزارا تے دن گزارا ہو گیا. ان میں نے انہی سبحان اللہ دے دیو صبح جا کے میں ٹوپا ٹیک سے 2 تقریرہ کرنی ہے, میرا صبح تک گزارا ہو جاؤ. ہاتھ ہوئی بندہ چکتا جڑا زندہ بھی ہوئے تے جاگدہ بھی ہوئے. ہو سکتا میرے بعد اسی علماء کو پوچھو آسی صاحب بار بار کہنے سن ہاتھ کھڑے کر لو, ہاتھ کیوں کھڑے کرا دے سن تے بھائی میں آپ ہی دار جاؤں. رب کعبہ دی قسم اٹھا کہنا میں گرے رسول تے تو آڑے ہاتھ کھڑا کرن چ میرا کوئی فائدہ نہیں, مگر میں اس واسطے کھڑے کرانا کہ قرآن مجید چلا فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں, ہاتھ بولن گے تے میرا جی کر دے تو اللہ ہاتھ نو قیامت نو پوچھے بندہ کی کردا سی تیرے نال تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی. ہن جدوں کملی والے دا نام ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا. اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے اچھا بولو سبحان اللہ. بکری دے دو دوان دا بیلا آیا نا تے صبح بچی لے کے گئی کہ 2 ڈول لے کے یہ 2 میں بھر گئے. شام نو میرے نبی فرمایا بیٹی ہن شام نو 3 ڈول لے کے آویں. وہ 3 بھر گئے. اگلے دن فرمایا 4 تے اگلے دن 5 تے اگلے دن صحابی رسول گھر آ گئے. شام دا بیلا تے بکری دا دودھ چوون واسطے جدوں بیٹھے نا تے 1 ڈول بھی نہ بھریا گیا. حدیث پاک کے چاہندہ جدو بکری دا دودھ چورے تے ڈول ادھا بھی نہ بھریا نا تے بی بی صاحبہ اس طرح کر کے نا کول کھلو کے تے بڑے غصے نہ شوہر وال ویکھی جان. حضرت خباب اٹھ کے کھلو گے کہ میں سفر تو واپس آیا تے بڑے غصے نہ ویکھ لی. آپ نے فرمایا بی بی جی کی گل؟ او بی بی نے جڑا جملہ بولیا نا میں تے جدو پڑھیا میں بڑی لذت لئی. ایک واری بکری وال تے ایک واری شوہر وال ویکھ کے بڑے غصے نہ کہندیاں ساڈی بکری خراب کر چھڈی جے. حضرت خباب فرماتے ہیں کیوں؟ تے بی بی صاحبہ کہہ لگیاں کل نبی پاک نے 5 ڈول بھر کے بھیجے تو آڈے کل ادھا بھی نہیں بھریا جاندہ. ہاں صحابی نے اس بڑے جملہ جڑا بولیا اے تے میں تڑپ گیا پڑھ کے. اس طرح کر کے نا حضرت خباب نے اپنے ہاتھ اپنی بیوی دے سامنے کیتے تے بیوی نو ہاتھ وکھا کے فرماتے نے میرے ہاتھ کوئی محمد دے ہاتھ ورگے.
ایویں لوگ گڈیاں چوک کے کہندے میں نبی ورگا ہاں اوے کدے انہاں نوں پوچھ جنہاں ویکھیا او کہندے نے چپ کر میرے علی ایتھے جا نہیں بولنا دے او صحابی نے ہاتھ اپنی بیوی دے سامنے کیتے فرماتے میرے ہاتھ کوئی نبی دے ہاتھ ورگے کتھے کملی والا کتھے میں گرامی قدر حضرات آج میرے آقا علیہ السلام دے سامنے جدو بکری آئی نا تے مائی برتن لے آئی جاوے تے حضور بھری جا رہے مائی لے آوی جاوے تے حضور بھری جائے مائی جیوں اندر گئی تے باہر نہ آوے حضرت صدیق اکبر فرماتے ہیں مائی جی برتن لے آؤ نا تے مائی دی اندر آواز ہے کتھوں لے آواں میرے پانڈے ہی موک گئے نے واہ تیرے آمد تو صدقے جاؤں آج مائی دے برتن موکے گئے تے بکری جو دو دینا موکے علماء فرماندے شارحین کہ حدیث پڑھ کے انج لگ دے جی میں اس دہاڑے اس بکری دا کنیکشن میرے نبی نے حوض کوثر نال جوڑ دیتا ہے کیوں نہ جوڑے انا آتینا کل کوثر او وارث کوثر دا حضور نے فرمایا بخاری شریف دی حدیث پاک کہ میرے نبی نے فرمایا منبری علی حوضی حضور نے فرمایا آ جڑا میری مسجد دا منبر ہے نا اے حوض کوثر دے اوپر ہے اصل حضور دسنا چاہندے سنو میرے غلاموں جدو اسماعیل دے پیر لگن تے تھلے آب زمزم نکل دے تے پلے کھیر چنا رہے ہو جتے محمد بیٹھتے نے جتے محمد دی اڈی لگ دی تھلے حوض کوثر چل دا وارث کوثر دا آپ دودھ پیتا مائی دے برتن بھرے مائی نو پلایا گھر نو پلایا کون ہے تے والی نے صدیق اکبر نو بھی پلایا برتن بھرے تے حضور مدینے وال ٹر پے تے مائی مکان دی کلی دے باہر کھلو کے نا تے میرے نبی دی ٹوری ویکھی جاوے قد سروجے بیخ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے کملی والے تے ٹر گئے تے مائی شام تک دروازے چ کھلوتی رہ گئی میرے نبی دی آرامہ ویکھ دی اس مائی دا نام کتب سیرت وچ حضرت ام معبد رضی اللہ تعالی عنہ لکھے اس مائی دا خامد ابو معبد جدو شام نو بکریاں چار کے گھر آیا نا انہوں کلی چ عجیب جا نور نظری آیا تے بیوی نو قریب ہو کے پوچھدا کوئی آیا سی اچھا بولیا جے سبحان اللہ مائی کہنے لگی ہاں غیب الغیب دے دیسوں آیا ایک کالیاں ظلفاں والا دو گھڑیاں میرے من میں چلا کے کر گیا نور اجالا خامد قریب ہو کے بیوی نو کہندا کیویں دا سی مائی کہندی آپ ہی دیکھ لو صبح دا ٹر گیا کلی چ اجے چانن نہیں پیا مکدا او کنا کو سونا ہوے گا تے خامد بیوی نو قریب بٹھا کے کہندا خود تے دس نا کیویں دا سی مائی جڑا جملہ بولیا تڑپ جاؤ گے سن کے کہندا کیویں دا سی تے مائی بیوی اپنے شوہر نو کہن لگی او دے ورگا کوئی ہووے تے دساں ایویں دا سی وہ تے بس آپ ہی اپنے ورگا ہے وہ دے ورگا تے کوئی ہے ہی نہیں کہ دسا اے دے ورگا سی خامد کہنے لگا پھر بھی کچھ تے دسنا سونا کیویں دا سی تے مائی کہنے لگی آ پھر میں تینوں دسا کیویں دا سی مائی پھر اپنے شوہر نو میرے نبی دا حسن سنایا کیویں سنایا میرے کول تے الفاظ نہیں نا کہ میں عرب دی اس فصاحت تے بلاغت دی تاجدار دی ترجمانی کراں پر میرا جی کردا میں لفظ ادھارے لے لواں حضرت مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ کولوں کہ اجازت دیو تے آکھو سبحان اللہ تے میں پڑھا مائی نے کیویں سنایا آپ فرماتے نے مائی کہن لگی وے کی دسائیوں تے تد موتیاں دیاں لڑیاں او دے تد موتیاں دیاں لڑیاں او دے راباں وچ حوراں رہن کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلانوں انج کٹ دی کیوں کٹاری جگر دل بندیا مائی آمینہ دا تے باؤبل ہے پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن داواں لج پاواں لنانا زلیخا اس نو جے بے
کدی پیچھے نہ یوسف شامی دے پیندی تے سرو نگیو آؤندی بچ مدینے جتھے وسدے میرے عربی نگینے مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا بین والا کیا لگے تینوں کی دساں زندہ باد زندہ باد زندہ کیا لگی تینوں کی دساں جنہوں آج میں ویکھیا نا زلیخا اس نو جے ویکھ لیندی کدی پیچھے نہ یوسف شامی دے پیندی بچے نے تاجدار ختم نبوت دا نعرہ لگایا تہاڈا عنوان بھی ختم نبوت دے محفل دا مینوں سچی دسیو ایڈے سونے دے بعد رب نو ایڈے کوجے دی لوڑ بھی کیڑی سی جڑا مرزائیاں نے ایک نبی بنایا جنہوں انہاں بھی نہیں بنایا انگریزاں بنا کے دیتا اکھو کانا رنگ دا کالا منہ نہ متھا تے جن تے دعوے نبوت بیوی ایدی آنکھیں نہیں سی لگ دی پتر ایدہ آنکھیں نہیں سی لگ دا دھی ایدی آنکھیں نہیں سی لگ دی تے ریساں ہو دیاں کر دائے جدے چانوی آنکھیں لگ دائے تے سورج بھی آنکھیں لگ دائے اکھوں بھی کانا اے تو آڑے جی ٹی روڈ لالا موسیٰ تو ایک بتی والا ٹرک گزرے نا ایک بتی والا تے ٹریفک پولیس والے کھلوتے ہوندے نے تو دا چلان کٹ دیندے نے وہ کہندے نے تیری ایک بتی سڑ گئی سچی دسو جی ایتھے تے پاکستان چ ایک بتی والا ٹرک نہیں چل سکدا تے ایک اکھ والا نبی چل سکدا ہے یک چشمے گھومے ایڈا لانتی کو جا عقل بھی کو جا شکل بھی کو جا میرے سیال کوٹے پٹواری دا امتحان دین آیا تے فیل ہو گیا سچی دسو جدا پٹواری نہیں بن سکدا وہ نبی بن سکدا پٹواری دا امتحان دینا آیا تے فیل ہو گیا تے اکھوں بھی کھانا وہ ساڑھے سنیہ دے کہ بہت بڑے مناظر تاریخ چ گزرے نے حضرت علامہ مولانا امام المناظرین مولانا محمد عمر اچھروی رحمت اللہ علیہ اور اچھرے دے آپ دا ایک مرزین المناظرہ ہو گیا تے آپ نے انہوں قرآن حدیث دے بڑے دلائل دیتے پر وہ من نہیں نہ مولوی صاحب پھر پنجابی بھی سن ہو گئے سدھے آپ نے فرمایا آ جڑا تیرا مرزا غلام احمد قادیانی کھانا ہے نا یہ اکھو کھانا ہے وہ کہنے لگا جی کھانا ہے کہ آپ نے فرمایا رب نے قرآن جو فرمایا آ جڑا کھانا ہے نا ایک کافر ہے او مرزیاں دا مناظر بھی حیران علماء بھی حیران ہونا کہ قرآن چ کتے لکھیا کھانا کافر او مرزیاں دا مناظر کہنے لگا مولوی جی جے قرآن جو ثابت کر دیو کھانا کافر ہے تو میں تواڈے نبی دا کلمہ پڑھ لگا آپ نے فرمایا تیاری کر مولانا عمر اچھروی سارے اعتماد بڑا بالکل تیار کر لیا جڑے پرانے بزرگ علماء نے انہوں نے پتا مولانا عمر اچھروی رحمت اللہ علیہ قرآن مجید بڑا مزے نہ لذت نہ پڑھ دے سن میں اپنے بچپن چ انہاں دی کیسٹاں سنیاں میرے والد گرامی علامہ محمد لطیف آسی رحمت اللہ علیہ نے انہوں نے کیسٹ آ کے فرمایا اس میں وہ قرآن پاک میں بچپن چ سنیا بڑا نہ بہت پیارا پڑھ دے سن جی آکھو تے ہن میں انہاں دی طرز پڑھاں اب تسی بولے نہیں تے میں پڑھ دینا سی سبت کے جہاں توڑے سبحان اللہ تو اپنا ہاتھی تنال دے دا بھی ہاتھ اٹھا کے نا تے انہوں ہلا کے جگا کے بولو سبحان اللہ اجے تے میں شروع ہویا انہوں دا رنگ اڑ گیا لگ رہا سی سا فجر پڑھا کے جانا نہیں میں جلدی جان چھڑ دے مگا بندے پھر بھی متھے لگنا ہوتا مولانا عمر اچھروی رحمت اللہ علیہ فرمان لگے
آپ فرماتے ہیں اللہ فرماتا ہے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ وہ جڑا عربی دا لفظ کانا سی نا آپ نے پنجابی دا کانا بنا لیا فرماتے ہیں اللہ فرماتا ہے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ آوے خلا قرآن جے کہندہ کانا ہے ہی کافرہ جو تو کہیں تو مراد ہے اکھوں ہوئے کانا تیری عشاء کرے میرے نبی دیا ایڈا سونا کہ زلیخہ یوسنو جے بیخ لیندی کدی پچھے نہ یوسف شامی دے پہندی تے سیرو ننگی ہو آمدی ویچ مدینے جتھے واسدے میرے عربی نگینے ایڈا سونا میرا نبی اے مرزا غلام احمد قادیانی میرے نبی دی حدیثہ کرے عقل بھی کانا تے شکل بھی کانا اے دیتے میں ویسے تے بات کر رہا الحمدللہ ختم نبوت دے موضوعات تے الحمدللہ میں نے کئی راتاں کئی گھنٹے درکار ہیں آج ختم نبوت دے بچے نعرے لگا رہے سڑکہ ہوتے تحریک چلی پر آج جڑے پرانے ہیں بزرگ نے کسے بابے کل پوچھا جو 1956 عیسوی دی جڑی ختم نبوت دی تحریک سی نا راول پنڈی دا بازار جلوس نوجوان سنی ماما دے پتر لے کے جا رہے تھے تاجدار ختم نبوت زندہ باد نعرے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت پھر بولے آجا تاجدار ختم نبوت آئی نعرے لگاتے جا رہے تھے وقت دا گورنر جنرل محمد خان اس ظالم نے حکم دیتا کہ گولی چلا دے سارے جلوس تے گولی چلا دیتی گئی کئی شہید ہو گئے کئی گرفتار ہو گئے کچھ زخمی ہو گئے او جڑے گرفتار ہوئے انہوں نے لے کے جدو تھانے دار تھانے چ گیا تھے انہوں نے 10 سال دا نا چھوٹا جا سنیاں دا بچہ بھی سی اور تھانے بھی نعرے لگائے جاوے تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تھانے داروں سے بچے دے قریب آگے کہنے لگا بڑے تاجدار ختم نبوت نعرے لگانا ہے کہنے لگا بچے مرغا بن جا بچہ مرغا بن گیا انہیں کن پکڑ لے تھانے دار کہنے لگا 10 تینوں کنیاں جتیاں مارا ہوں بچے نے کن پکڑیا نعرہ ماریا تاجدار ختم نبوت تے نالے کے اندر تھانے دارا انہیں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا مار لے جنیاں کھا سکنا اے جنہ ماریاں سن ہن پہ کھاندے نہ کھارے نہ ہونا انہیں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا ہے تو میری ملت نوجوانوں اسی کیوں نہ ختم نبوت نعرے لگائیے ساڈا نبی ہے ہی سارے نبیاں جو سونا کسے جھوٹے دی تے گنجائش ہی کوئی نہیں نہ پرے تے سچے نبیاں چویں میرے نبی ورگا نبی کوئی نہیں زلیخہ یوسنو جے ویکھ لئی خامد اپنی بیوی دے قریب ہو کے پوچھتا ایڈا سونا تے سونے دا نام کی سی مائی نو خیال آیا تے نا تے میں پوچھا ہی کوئی نہیں تے ان خیال ہے میرے خامد نے جھڑکا مارنی ہے کہ ایڈے سونے دا نام کیوں نہیں پوچھا میں ملنا سی تے مائی نے نہ ڈر دے کول ہوئی میرے نبی دا نام رکھ لے تے اپنے شوہر نو کہندی ہے آج ساڈے گھر مبارک آیا سی کون آیا سی یا اللہ جڑا اونچا بولے او دے گھر بھی آ جائے کون آیا سی مبارک دا مانی برکت والا انہیں برکت ویکھی نہ حضور دی تے مائی کہہ دی ساڑھے گھر جب مبارک آیا سی تے خامد کہہ لگا پھر آج تو بعد بکریاں چارن میں دور کوئی نہیں جانا پھر کہتے مبارک گزرے تے میں نے غلامی پھر میں بکریاں چھوڑ کے نہ تے پھر میں مبارک ویکھنا واگا شام نو بکریاں چار کے آونا قدم رکھنا بیڑے تے پہلی گل اپنی بیوی نو آپ پوچھنی آج مبارک آیا سی مائی کہنا نہیں آیا مائی نے کھانا رکھنا تو انہیں کھانا ہٹا کے کہنا کھانا پھر کھا لما کے پہلے مبارک دی کو گھالی سنا مائی نے روز اوہی سنا دینا کیونکہ وہ کل ہے ہی ہو روز ہی کوئی گل سنی جاندے نے تے میرے نبی دیا گلاں کر دے تے کھانا بعد چ کھاندے وقت گزردا جا رہا گزردا جا رہا گزردا جا رہا سیرت نگار فرماتے نے معبد کہندی ہے ایک دن میں اپنے پنڈ دی دکان تو سودا لین گئی تو سودا نہ ملیا فرماتی ہیں بچے نو انگلی نہ لگایا تے ٹوری ٹوری میں مدینے دی منڈی آ گئی سودا پیاں خریدیاں تے بچہ ماں دی انگلی ہلا کے کہندا اماں او بے کون پہ جاندا
حضرت صدیق اکبر پہ جاندے مائی کہندی ایک کون ہے بچہ کہندا ماں ای اس دن مبارک نہ لایا سی مائی دوڑی حضرت سیدنا صدیق اکبر والا تے مائی قریب آگے کہن لگی میں مبارک کتھے حضرت صدیق اکبر فرماؤں لگے مائی کڑے مبارک دیاں گلاں کرنی ہے کہن لگی او جڑا تیرے نال آیا آپ ٹر گیا ہے میری کھلی جو جانن ختم نہیں ہو رہا فرمایا مائی آجا میں تینوں تیرا مبارک ملا کے لے آواں حضرت صدیق اکبر مائی نو نبی کریم کو لے آئے سارا دن مائی میرے نبی دی دید کر دی رہی جب شام ہوئی کلمہ پڑھ کے گھرے آ گئی او دا خامد بکریاں چار کی آیا انہوں کھلی جو پہلے دیاڑے والا نور نظری آیا کہن لگا لگتا جو مبارک آیا سی کہن لگی مبارک نہیں آیا آج میں گئی سو کہن لگا میں نو کیوں نہیں بلایا کہن لگی فکر نہ کر نہ گھر بے خیاں بوا بے خیاں جدو دل کرے گا جا کے ملے آوانگے ساڑا مبارکی ہوئی ہے جنو جگ محمد کہندا سارا جگ محمد کہتا ہے تو آواز ہی سونے تینوں دے کے فضل نہیں ایسا بنا کے فضل بھیجے گا تو جدر لنگ دا جاویں گا فضل کر دا ہی جاویں گا جڑے میرے تے تو ہاڑے تے جننے فضل لینا یہ سارے اس فضل دے صدقے